نبی علیہ السلام اخیره وقت شو پا منبر کے ناس صحابو تیوی اے صحابو دا چارا باندی سحق پوری راشے چی ورے زم دا دنیا وفات کے گما دنیا نظما دا چا سحق راشے عکاشہ ابن محسن رضی اللہ تعالیٰ عنہ درے دا زما در باندی حق پوری دے ویسو ویتا پا یو جہاد کی صفون سیدہ کول او زد صف دبار ولاڑو تا مالا پملا گزار نبی علیہ السلام یہ ٹھیک وینا چھ گزار دے راکونو زما اگی وقت کی بیماری وا پا وجود نو پملا میں کمیس نو چتا گزار راک نبی علیہ السلام ورتے بس مالا بم دسی گزار راک ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پاسے دا وی عکاشہ معافی کا تو دن پا دی حال کے بدلہ علی معافی کا عکاشوی نہیں معافی بل صحابی عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ معافی کا وی نہیں معافی عثمان ذوالنورین رضی اللہ تعالیٰ عنہ را پاسد بھی عکاشہ تمات لیکل اوکا چی سغوارے اغدر کوم کو نبی علیہ السلام معاف کوئی نہیں معافی بدلت علی وی آو نبی علیہ السلام وی را پری دے چی مانا بدلہ چی عکاشہ را دیکھوا شو نبی علیہ السلام لاخ کارک عکاشہ رضی اللہ تعالیٰ عنہ مہر نبوت اولی دو را منڈی کڑی خلی پی ولگا ولا مہر نبوت اخکول کا نبی علیہ السلام ورطوئی عکاشہ اللہ در باندی دا جہنم ور حرام کچھ مہر حقوی دا اللہ حبیب سما میرا دا وچی دا مہر بکلف ما بدلن آغاز دلا ما دا مہر اخکولو نبی علیہ السلام پا مین زانو بخ بچیا دا پلار اختلاف نما مالا مدرسی تا بچے راشی کنا وی مورا پلار بی خپدی از علم لراغلے مورا پلار بی خپدی از علم کو مطلب دا چیز با مولی سے باندنے لکا ملازہ و خیجو ما زور تو دقا بستر دلارا دندکا وما دقا بسترہ لا واپس دکو